شیر ربانی جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، ایک نعرہ لاؤ، نعرہ تکبیر۔ کوئی گل نہیں آ رہی تو 10:30 ہوئے نے، کتھے ٹائم جانا، تسی ہونے ہی سو گئے ہو۔ ہاتھ کھڑا کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، اور انشاءاللہ قاری صاحب شفاعت رسول صلی اللہ علیہ وسلم دے عنوان دے حوالے دے نال گفتگو فرمان گے۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا۔
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، علاقہ بھر تو کثیر تعداد اندر تسی حضرات جس ذوق اور محبت دے نال اس جگہ تشریف فرما ہو اور کافی دیر تو علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو۔ اور تو آرام نہ نہیں بہندا ہوئے، آرام نہ بیٹھو جائے، اس بچے نوں سائڈ تے باہر بھیج دو۔ مولانا قاری راشد حقانی حفظہ اللہ اہل حدیث یوتھ فورس دے نوجوان جماعت دے بزرگاں جس ذوق اور محبت دے نال محنت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ انسان دی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک سیکنڈ اور ایک ایک منٹ اتنا قیمتی ہے کہ جو سانس ایک دفعہ انسان لے لیندا ہے یا جو سیکنڈ ایک دفعہ گزر جاندا ہے زندگی اندر او دوبارہ میسر نہیں ہوندا، یعنی زندگی دی ایک ایک ساہ سانو قبر دے قریب لے کے جا رہی ہے۔ اے جڑی ساڈی سوچ ہے نا، سال گرہ کہ میں جی اینے سال دا ہو گیا، بڑی خوشی دی گل ہے، 40 سال دا ہو گیا، 50 سال دا ہو گیا، سال گرہ منا رہے ہیں۔ اے خوشی دی گل نہیں، اے تے پریشانی دی گل ہے کہ تیری زندگی دا ایک اور سال گزر گیا ہے اور اس سال دے دن اور رات، اس سال دے مہینے اور ہفتے، ذرا انہاں نو بندہ اپنے ضمیر دا ترازو لگا کے دیکھے کہ میں اس سال دے اندر کمایا کیے، اللہ نو راضی کیتا ہے یا میں رب نو ناراض کر بیٹھا۔ اس سال دے اندر اللہ ذوالجلال والاکرام دی میں فرما برداری کنی کیتی، او دی نافرمانی کتنی زیادہ کیتی ہے۔ بہرحال مینوں اور توانوں اپنا احتساب کرنے دی کوشش کرنی چاہیے، اللہ توفیق عطا فرما دے۔
رب العالمین نے قرآن پاک دے اس مقام ذیشان دے اندر اس زندگی تو بعد دا ایک ذکر فرمایا جو میرے ذمے عنوان لگایا گیا کہ شفاعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال عنوان نال میں اپنی گزارشات تواڈی خدمت دے اندر پیش کراں۔ میرے بھائیو، میرے برادر، او وقت انتہائی قریب ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سی میں اور قیامت اس طرح ہاں، یعنی جنہ اے دو انگلیاں دا فاصلہ ہے، میں اور قیامت اگے پیچھے ہاں، لیکن تسی اندازہ فرما لو کم و بیش 1450 سال گزر گئے نے۔ یہ تے اللہ ہی جاندا ہے نا کہ قیامت آنی کدوں ہے بالکل کنفرم ہے۔ ایک رائی دے دانے برابر بھی او دے اندر شک و شبے دی گنجائش نہیں۔ کیوں؟ ایک گل کسے عام مولوی دی نہیں، عام کسے شیخ دی نہیں، عام کسے مفتی جماعت دی نہیں۔ یہ بات مناظر اسلام حضرت قاضی عبدالرشید حافظہ اللہ اونا دی نہیں، مولانا بنیامین دی نہیں۔ یہ بات عام کسے علامہ فہامہ تے شیخ دی نہیں۔ یہ زبان اس تو نکلی ہے کہ جیڑی زبان اپنی مرضی نال حرکت ہی نہیں کر دی۔ زبان ہووے جدے بارے رحمان نے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ۔ جاگ دیو نا ماشاءاللہ جے۔ میں تو انہوں یہ نہیں آکھنا بھی گوڑے چھاڑ دیو، گوڑے پھاڑ کے رکھنے نے، حالات ٹھیک نہیں، کسے ویلے بھی کچھ ہو سکتا ہے۔ تے اپنی شاہدہ، کیوں جی قاضی صاحب؟ اپنی شاہدہ آپ دھیان رکھنا چاہیے تے سنبھال کے رکھو تے اونجے وے کے چلو جاگ دے جگ دے رہو تے تہاڈی مہربانی ہے تے اللہ دی توفیق نال انشاءاللہ امید ہے تسی جاگ دے رہو گے۔ اللہ دی توفیق نال آجو گئے ہیں تے آئے بھی ایسے کامیاں، قرآن سننا ہے، حضور دا شان سننا ہے، آپ دا مقام سننا ہے، دین اسلام سننا ہے، اور آئے جو ایسے واسطے ہیں تے انشاءاللہ الرحمن علماء کرام قرآن و سنت دیاں چڑیاں لگا دیں گے، حق و صداقت دا پیغام تواڈے دامن دی زینت بنا دیں گے، اور اللہ دے فضل و رحمت دے نال چاہیے والے دے باسیو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو تواڈے علماء اللہ دے فضل نال تو اڈے نال بددیانتی نہیں کر دے، تو انو حق حق سنان دے نے، سچ سچ سنان دے نے، کسے نہیں سنان دے، کہانیاں نہیں سنان دے، سجے کھبے دیاں باتاں نہیں سنان دے نے، یا رب دا قرآن سنان دے نے، یا آمنہ دے لال دا پیغام سنان دے نے۔ یہ تو اڈے علماء تو اڈے نال بددیانتی دا مظاہرہ نہیں کر دے، اس واسطے محبت دا پیار دا اظہار کریا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اس زبان تو نکلے الفاظ نے پروانیوں قرآن دے غور کر دے جایا دے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر دی زبان تو نکلیا پیغام ہے، اور ایک گل ذہن دے اندر بٹھا لو، قیامت برحق کے ایک رائی دے دانے برابر بھی اے دے اندر شک نہیں۔ ہاں البتہ اگلی گل جیڑی ہے برحق کے، پر اے دا علم کسے کو
کول نہیں سوائے کائنات دے رب دے. تسی آکھو گے دلیل کیے؟ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. پنجاں چیزاں دا تذکرہ قرآن نے کیتا اور اینا پنجاں چیزاں دا علم اللہ دے علاوہ کوئی نہیں جاندا. سن لو اللہ دا قرآن. اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ. پانچ چیزاں پروانے ہو ذرا نوٹ کر لیا دے. ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بے ای ارض تموت. ترجمہ سن لو، ترجمہ نوٹ فرما لو. ان اللہ عندہ علم الساعہ. اللہ ہی جان دینے قیامت کدوں آئے گی. اور میں صدقے جہاں ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے سے صحابہ بیٹھے نے تے حضور علیہ السلام دے کول آن والا ایک آدمی آیا. کالے سیاہ رنگ دے وال نے او دے، سیاہ کالی داڑھی ہے او دے، چٹا سفید سوٹ پایا اور پیارے نبی علیہ السلام دے سامنے آ کے بہ گیا. میں قربان تے صدقے جاواں آقا علیہ السلام دے سامنے انج آ کے بیٹھا جویں استاد دے سامنے شاگرد بہ جاندا ہے. آقا دے سامنے آ کے بیٹھا. ہن سوال و جواب دا سلسلہ شروع ہو گیا. آ کے سوال کردہ ہے اللہ دے پیارے نبی جی اے فرماؤ نا اسلام کیے، احسان کیے، ایمان کیے. آقا سوالان دے جواب دیں دے چلے جا رہے نے. صحابہ دے نے ایک عجیب گل اسا نوٹ کیتی ہے اور گل ایوے آپ ہی سوال کردہ. مثال دے طور تے اللہ دے پیارے نبی جی اے فرماؤ نا اسلام کیے. آقا بیان کر دینے تے پھر آپ ہی اگوں جواب دیندہ جی بالکل ٹھیک تو ساں جواب دیتا ہے. دوسرا سوال کردہ آقا جواب دینے پھر آپ ہی آندہ جناب تو ساں بالکل صحیح آکھیا. پھر تیسرا سوال کردہ صحابہ حیرانی رہ گا عجیب آدمی ہے. آپ پہ سوال کردہ پھر آپ ہی او دی تائی. یہ دا مطلب ہے کہ اینو مسئلیاں دا تے پہلے ہی پتا تے پھر اللہ دے نبی کو لو سوال کا دے واسطے کردہ پیا. اللہ حضور علیہ السلام کو لو سوال کردہ آپ یو دی تائید کردہ پیا. میں قربان جاواں پتا جے ہے کون ہے اللہ دے پاک پیغمبر. صحابہ کو لو پوچھ لیا. آپ فرما دینے صحابیو جڑا بندہ میرے نہ گلاں باتاں کرن دیا سی پہچانے آجے کون سی؟ حضور مدینے دے رہن والا تے نہیں سی جاپدا، ایتھوں دا رہن والا ہوندا کدی تے ساڈی ملاقات ہوندے. فجر زور عصر مغرب عشاء پنجاں نمازیں چساں کدی نہیں ویکھیا، جمعے دے خطبے چساں کدی نہیں ویکھیا، عید وڈی چھوٹی تے اساں کدی نہیں ویکھیا. آقا جے ایتھوں دا رہن والا ہوندا تے کم از کم کدی تے ساڈی ملاقات ہوندی نا. ایدہ مطلب ایتھوں دا رہن والا نہیں تے سونےوں باہروں بھی آیا معلوم نہیں ہوندا. باہروں آیا ہوندا ایدے کپڑیاں تے کوئی مٹی کٹے دے اثار ہوندے کیونکہ ہوندا دور تے ہے نہیں بھئی بندہ کاٹن پا کے تے گڈی چ بہ جائے تے پاویں ملتان جا کے گڈیوں نکلے انج لگدا جویں ہنے واش روم چوں نکل کے آیا. اے تے دور نہیں. او سفر پیدل سفر کرنا، گھوڑیاں دا سفر، گدیاں دا سفر، خچراں دا سفر. آخر بندے تے مٹی کٹے دے اثار نمودار ہوندے نے. آقا باروں آیا بھی نہیں جاپدا کیونکہ دے کپڑیاں تے مٹی دے سفر دے اثار کوئی نہیں. اے دی داڑھی تے دے سر دے والاں تے سفر دے اثار کوئی نہیں. نہ باروں آیا جاپدا نہ ایتھوں دا رہن والا لگدا. پتہ
نہیں ہے کون ہے؟ آپ فرماندے نے صحابیو اے جبریل آئے سن. کون آئے سن؟ اے جبریل آئے سن توانو تواڈے دین دے مسائل سمجھان دے ارادے نہ آئے سن. اللہ سونے ایک اور سوال پیدا ہوندا براہ راست جبریل علیہ السلام آئے نے صحابہ بیٹھے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ہن ایدی بجائے کہ حضور علیہ السلام کولوں سوال و جواب کردہ جناب جبریل آ کے برائے راست صحابہ نو خطاب کر دے مسائل دس دے ایمان ہے دا نام ہے اسلام ہے دا نام ہے برائے راست کیوں نہ دسیا فرمایا لوگو اصل بات ہے وے کہ حقیقت اس بات نو سمجھے آ جائے کہ جبریل علیہ السلام برائے راست بھی آ کے صحابہ نو خطاب کرن او سارے مسائل شریعت اوہ بنے گی جدو اونا تے آمینہ دے لال دی مور لگے گی. جب تک نبی دی مور نہیں لگے گی بولو شریعت بن سکتی دین نہیں بن سکتا. اور سونیوں نبی دی مور دی ہوتے ضرورت ہے اور کیسی مور ہے؟ میم مہر محمدی نور کلمہ میم مہر محمدی نور کلمہ ایتھے حکم نہیں غیر ٹکسال دائے نہیں اس باجوں دجا سن جاری نہیں اس باجوں دجا سن جاری حکم آ گیا ذل جلال دائے کوئی بندگی نہیں منظور اس دی جیڑا غیر دی پیروی پال دائے ستار بخش جدے کول نہیں مہر کلمہ او بلا شک نمرود دے نال دائے. نبی علیہ السلام فرماندے نے جبریل آئے سن. اچھا ایک گل ہور بھی ہے فرشتیاں دے سردار نوریاں دے سردار ملائکہ دے سردار جبریل امین آئے نے تے حضور دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیٹھے ہے. حضور دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیٹھے ہے. ایدہ مطلب ہے کو ادب اداب بھی کرنے چاہیے دینے ادب بھی کرنا ہولی ہولی بولیا جے بھابی ہو نا ادب بھی کرنا اور کو وال سکھو رب دا واسطہ دے چھاڑے کو لو ادب اداب دیتے ہن پرانے کسے ہو گئے. اللہ کروڑا رحمتہ نازل فرمائے حضرت روپڑی رحمت اللہ علیہ فرمایا کر دے سے اساں تو انو تقلید تو روکیا سی تسی احترام کرنو بھی کرما لے ہو گئے ہو. مولوی صاحب کو لو مسئلہ پوچھ لو جمعے تو بعد مولوی صاحب بیٹھے نے مولوی صاحب کو مسئلہ 50 بندے کول بیٹھے ایک ادھروں بولے گا ایک ادھروں بولے گا وہ مان لیا توانو مسئلیاں دا پتہ ہے. اللہ دے فضل نہ توڑے علماء نے توڑے نہ خیانت نہیں کیتی بد دیانتی نہیں کیتی توانو حق سنایا سچ سنایا. اور خدا دا واسطہ جے ادب بھی تے کوئی شے ہے کوئی احترام بھی تے خطیب دی کوئی شے ہے نا ادب تے احترام کر اللہ ول سکھیا کرو. اللہ توفیق عطا فرما دے. آمین تے کہہ دیو اور کرنا تسا مرضی نہ لے آمین تے کہہ سڑو. اللہ توفیق عطا فرمائے. جبریل آمینہ دے لال علیہ السلام دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیندائے. اللہ اللہ میرے بھائی میرے برات ہن سوال بہت سارے سوال اور نہ چو ایک سوال کر دینے. اللہ دے پیارے نبی جی اے فرماؤ ہاں قیامت کدوں آئے گی؟ حضور قیامت کدوں آئے گی؟ میرے آقا علیہ السلام فرماندے نے
جنہ کو سوال کرن والے نو پتہ اونا کوئی جدے کولوں سوال کردہ پیا انہوں پتہ کی مانا جبریل تو اودوں تک آندہ نہیں جب تک عرش والا تینوں بھیجدا نہیں، اور جب تک تو آ کے اللہ دا پیغام دیندہ نہیں اونی دیر تک محمد نو پتہ لگدا نہیں علیہ السلام۔ جبریل اس حوالے نال اللہ نے تینوں بھیجیا نہیں، تو مینوں آ کے دسیا نہیں، اے دا مطلب نہ تینوں پتہ نہ مینوں پتہ، اے دا پتہ تے عرش والے رب نو ہی پتہ ہے۔ ان اللہ عنده علم الساعة وینزل الغیث، اللہ ہی جاندہ آسمان تو بارشاں کدو نازل ہونیاں نے، وینزل الغیث ویعلم ما فی الارحام، اللہ ہی جاندہ رحم مادر دے اندر کیے۔ قرآن میں تیری عظمت تو صدقے کے جاواں اینا ساریاں چیزاں دا علم اللہ ذوالجلال جان دینے، اور میں دسنا چاندہ سا کہ قیامت دا علم بھی صرف کائنات دے خالق تے مالک دے کولے، ہن او دن تے ہر حال دے اندر آونا ہی آونا کدوں ہے اے صرف اللہ ذوالجلال جان دینے، لیکن او دن اینا شدید او دن اینا سخت ہوئے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولیکن عذاب اللہ شدید۔ اور لوگو اللہ دے کولوں ڈر جاؤ اپنے اس رب کولوں، ڈر جاؤ اپنے خالق تے مالک کولوں، تے ڈر جاؤ اس دن دے کولوں جڑے دن دا زلزلہ اتنا شدید ہوئے گا۔ اسی وینے آنا چند سال پہلا زلزلہ آیا ایبٹ آباد دے علاقے دے اندر، بمشکل 1 منٹ بھی پورا نہیں ہوئے گا، لیکن کراں دے کار ویران کر دیتے، پنڈاں دے پنڈ تباہ کر دیتے، شہراں دے شہر صفحہ ہستی تو مٹا دیتے گئے۔ اور یار 1 منٹ دا زلزلہ ہر پاسے تباہیاں کر دیندہ، جس زلزلے دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن کر رہا، ان زلزلۃ الساعۃ شیء عظیم، اور قیامت دا زلزلہ کتنی بڑی شے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها، جدن ماواں نے اپنے بچے چولیاں چو سٹ دینے نے، جدن حمل والیاں نے اپنے حمل گرا دینے نے، وتری الناس سکارى وما هم بسکارى، انج لگدا ہوئے گا جی میں بندے نشے وچ پھر دن وے، انی شدت ہوئے گی انج لگدا کہ جی میں نشے وچ پھر دن وے۔ اور میری تے تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے ساڈے ماں جی لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمان، اماں جی پہ
پیارے پیغمبر علیہ السلام کولوں سوال کر دیا نے اے اللہ دے پیارے نبی جی او قیامت دا دن جدے متعلق تسی فرمان دے ہو ایڈا سخت ترین دن ہوئے گا ایڈا ڈاڈا دن ہوئے گا تے سونے ہو اے دسو خان اس قیامت دے دن تسی کتے اپنے گھر والیاں نو اپنیاں بیویاں نو بھی یاد رکھو گے کہ نہیں اور رب دا واسطہ دے کے میں توانو ایک دعوت دینا چاہنا اور چاہیے والے دے باسیو ایک پیغام دینا چاہنا جیڑیاں سوچاں اساں بنا لیا نے نا کہ میں فلانے دا پلہ پڑھ کے جنت ٹر جاؤں گا کی لوڑے نمازاں تے ساڑھے دل دیاں نمازاں نے اور پڑھیاں پڑھائیاں نمازاں نے اور یار اپنے کلیاں بے کے کدی حضور دے اس فرمان تے نظر ماریے نا کہ آمینہ دے لال اے جواب کنو دین دینے پیر کائنات دے امام کی دے سامنے اے ارشاد فرمان دینے پیر یار ساری کائنات دے پیر ساری کائنات دے ملنگ ساری کائنات دے وڈیرے ساری کائنات دے راہبر ساری کائنات دے نیک ساری کائنات دے متقی ماں اما عائشہ صدیقہ دی عظمت تو قربان کر چھڑا ازواج مطہراتوں نبی دے اہل بیتوں میں قربان کر چھڑا ویخلا سوال کرنے والی کون ہے تے جواب دین والی ہستی کون ہے سوال او سیدہ عائشہ پہیاں کر دیا نے جنانو اللہ نے نبی دی بیوی ہون دا شرف عطا فرمایا تے سوال اس ہستی کولوں کر دیے پہ جدے جیسا کائنات ویچ رب نے دوجہ بنایا ہی کوئی نہیں عرض کر دیا نے سونے ہو قیامت دا دن انیاں ہال نہ کیاں ہون گیاں تے فرماؤ گا انہاں اوکھیاں ویلے تے سونے ہو کتے سانو بھی یاد رکھو گے کہ نہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے عائشہ پیاری ہے 3 جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا 3 جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا خدا را فرمانے پیمبر تے ذرا نظر رکھیے نا او دا دامن پھڑ کے میں جنت ٹر جاؤں گا فلانے بزرگ دا پلہ پھڑ کے میں جنت ٹر جاؤں گا آپ فرمان دینے عائشہ 3 جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا سونے ہو کیڑیاں آپ فرمان دینے اندل میزان عائشہ جتھے عملان دا ترازو لگیا ہونے جتھے عمل تو لے جانے نے دہائی خدا دی اتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا حالانکہ میرے پاک پیغمبر دی ذات ہوئے جنہ دی زبان تو اللہ نے کئیاں نو جنت دیاں بشارتاں سنائیاں نے میرے پاک نبی دی ذات ہوئے جنہ دے ہتھوں اللہ نے جنت دا دروازہ کھلوانا ذات ہوئے پر میرے آقا فرمان دینے عائشہ 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا اندل میزان عائشہ جتھے عملانو تولیا جانا ہر بندہ پریشان ہے پتہ نہیں آج میریاں نیکیاں ودیاں نے کہ برائیاں ودیاں نے پتہ نہیں آج اللہ دے دربار چ میرا کی حال ہوئے گا عائشہ دہائی خدا دی اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا اللہ اللہ ایک بات اور ذہن دے اندر بٹھا لو پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دینے اللہ دے دربار اور نکیاں نیکیاں نو حقیر نہ جانیا کرو اللہ دے دربار دے اندر ایک بندے نو لے آندہ جائے گا لو جی اے دے اعمال دا ذرا وزن کرو وزن ہون لگا تے نبی علیہ السلام فرمان دینے 99 دفتر کالے سیاہ گناہاں نال ہوئے نے 99 دفتر اللہ دیاں نافرمانیاں نال بھرے نے ہن اللہ اس بندے نو فرمان گے او کو نیکی ہے ہی یا اللہ کوئی نہیں فرمایا آج جننے گناہ تیرے عمال نامے چ لکھے نے
یہ گناہ کیتے نہیں جی یا اللہ ہو گیا نے اے دے تو کوئی عذر یا اللہ کوئی نہیں، کوئی بہانہ یا اللہ کوئی نہیں، میرے فرشتیاں نے غلط نہیں لکھیا یا اللہ صحیح لکھیا، کوئی وعدہ گھاٹا تے نہیں کیتا یا اللہ انہاں جو لکھیا بالکل صحیح لکھیا، تیرے میرے انٹیلیجنس لکھ دے انسان نے نا وعدہ بھی ہو سکدا گھاٹا بھی ہو سکدا تے او جڑے رب دے انٹیلیجنس نے کرامن کاتبین کرامن کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم۔ او اللہ ذوالجلال دے مقرر کردہ ملائکہ ایک سجے بیٹھا ایک کھبے بیٹھا، چنگا بھی لکھ دا تے ماڑا بھی لکھ دا، اور کہن والے کیا اور تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا، تیرے موڈیاں تے بیٹھے نہیں میرے موڈیاں تے بیٹھے نہیں، دو بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا، اور ذرا سوچ سمجھ کے ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا، اور ذرا سوچ سمجھ کے تو آنا جھوٹ بولا تے کیڑا کسے نو پتہ لگنا، اندر بہ کے جوا کھیڑ لواں تے کیڑا کسے نو پتہ لگنا، میں بند کمریاں شراباں پیلاں کیڑا کسے نو خبر ملنی ہے، میں برائی دے اڈیاں تے جا کے بدماشیاں بے حیائیاں تے زناکاریاں کر لاں کیڑا کسے نو پتہ لگنا، نہ میرے بھائی جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہے، اور تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا، جیڑی حشر نو رب نے ہے دینی وخا، اوے ایویں مفت چنا عاشق نبی دا صدا، پہلا سیرت تے صورت نبی دی بنا، پیارے پیغمبر علیہ السلام فرما دینے ایشا جتھے عملانو تو لیا جانا اوتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، نمبر ایک تے نمبر دو ایشا جدو عمال نامے ہتھاں چ دیتے جانے نے اودوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، ہر بندہ پریشان ہے پتہ نہیں میرے سجے ہاتھ وچ عمال نامہ ملدا کہ کھبے ہاتھ وچ مینوں نامہ عمال ملدا، اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھے گا، تے میری پیاری ایشا جدوں پل صراط تو لنگنا ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، کئی تے قسمتاں والے ہونگے جیڑے انج پل صراط لنگ جانگے جویں تیز ہنیریاں گزر جاندیاں نے، کئی ایسے بھی قسمتاں والے ہونگے جویں تیز سواریاں لنگ دیاں نے انج پل صراط تو گزر جانگے، کئی انج لنگنگے جویں تیز دوڑ کے بندہ آپ گزر جاندہ، کئی ذرا اس تو بھی ہولی سپیڑ اتے پولے تے تھلے جہنم میں، دعا کرو اللہ انہا اوکھیاں ویلیاں تے ساڑی مدد فرمائے، ہاں ہونگے ایسے کئی قسمتاں والے ہونگے ایسے کئی خوش نصیب جنہ دے بارے جہنم بھی آکے گے، اندے نے باز مومن جد پل چڑھ سن، اللہ سانو بھی اونا چی شامل فرمانا، آمین تے کہہ دے اللہ سانو اونا عظیم لوگاں دی صف وچ شامل فرمالا، اللہ سی بڑے ہی گناہگار بڑے خطاکاراں بڑے سیاکاراں، اللہ ساڑے پلے شہ کوئی نہیں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو سارے انو اونا خوش نصیب لوگاں دی صف وچ شامل فرمالا، باز مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی پائی
بازے مومن جد پل چڑسن تے دوزخ کیسی پائی اوے جلدی لنگ جا نور تیرے نے اوے جلدی لنگ جا قسمتاں والیا جلدی لنگ جا نور تیرے نے میری اگ بجھائی اینا سخت ترین دن قیامت دا میرے پاک پیغمبر علیہ السلام نو اماں جی سوال کر دیا نے پہیاں تے دن کڈا ڈاڈا قرآن نے کیا اللہ فرمان دے نے یوم ترونہا تزہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا انج لگ دا جی میں نشے وچ پھر دینے بیا فرمایا وما ہم بے سکارا نشہ تے نہیں ہوئے گا ولیکن عذاب اللہ شدید عذاب نا اللہ ذوالجلال دی طرفوں ہوئے گا کہ اے بے نصیب کافر خصوصاً اللہ ذوالجلال دے عذاب دے مستحق ٹھہرے ہونگے میرے بھائی میرے برادر ان حالت کیے قیامت دا دینے محشر دا دربار لگا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آپ دی زبان نبوت دے الفاظ نے میرے آقا فرماندے نے پہنا اپنے ویرانو پل جان گیا ماپے اپنیاں اولادانو پل جان گے اولاداں اپنے ماپیانو پل جان گیا اور دن کیسا ہوئے گا فرماندے نے پینانو چھڑ دیتا سکیاں پراوانے پینانو چھڑ دیتا سکیاں پراوانے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے سٹ دیتا روندہ بچہ آج جم دیا ماواں نے پتر نو یاد نائی کدھر گئی مائیا چٹھی آسمانو سرور آمینہ دلال فرماندے نے آج رب دا دربار لگا ہویا حالت کی ہے آسمان لپیٹ لگانے تے زمین نو بدل دیتا گیا بازان دے نے تانبے دی زمین بنا دیتی جائے گے سورج انج سوانیزے تے آیا ہوئے گا ایک میل دے الفاظ حدیث ویچ آؤندے نے میل عربی ویچ جیڑے سرمچونا سرما پاندے ہو اینو بھی میل آندے نے چلو اے میل نہ بھی ہوئے عام جیڑا پیمائش دا میل جے او بھی میل سمجھے آ جائے آج کروڑا میل دے فاصلے تے سورج تے ذرا ٹمپریچر ود تے لوگ بے ہوش ہو کے ڈگن لگ پیندے نے تے سونے ہو جدن سورج ایک میل دے فاصلے تے سر تے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی ادن انسانہ دی کیفیت کی ہوئے گی عالم کی ہوئے گا آمینہ دلال فرماندے نے لوگ مارے مارے پھر دینے پریشان پریشان پھر دینے پسینے پسینے ہونگے اور حالت پتا اے ہون پسینہ سانو جیڑا ہوندہ ہے سر تو چہرے تو نیچے دی طرفے پیران دی طرفے جاندہ ہے میدان محشر دے اندر پسینہ پیران والوں تا ہونا ہے جویں جویں گناہ نے جے بہتا گناہگار ہے پھر او دے تو بہتا گناہگار گناہاں دے حساب نال کئیاں دا پسینہ گٹیاں گٹیاں تک اور ہور وڈا گناہگار ہے او دا گوڈیاں گوڈیاں تک ہور بہتا گناہگار ہے لک لک تک ہور بہتا ظالم ہے کندیاں تک ہور بہتا بدبخت ہے او جناب گردن تک کئی ایسے بد نصیب ہونگے جڑے پسینیاں وچ ڈبکیاں کھاندے ہونگے اللہم لا تجعلنا منہم اللہ سانو سارے آنو قیامت دے دن دی اے ذلت دے کولو بچا کے رکھے
پسینے پسینی ہونگے، شرابور ہونگے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے لوگ مارے مارے پھر دینے، گھبرائے نے بان کی گیا ہے، ہن اللہ ذوالجلال دا دربار لگا، حساب بھی نہیں ہو رہا، تے چلو کوئی سفارشی چل کے لبیے جڑا اللہ دے دربار چ ساڈی سفارش کرے کہ چلو حساب و کتاب ہی اللہ ذوالجلال للہ حساب شروع ہو جائے۔ تے ہن ظاہر گل ہے بندہ اس بندے وال جاندا ہے کہ جدے متعلق اندازہ ہوئے کہ جی میں اونا وال جاواں گا تے او کچھ نہ کچھ اپنی منوا لین گے، چوری صاحب وال جاؤ، ایم پی اے صاحب وال جاؤ، ایم این اے صاحب وال جاؤ، ناظم صاحب وال جاؤ، ساڈا دنیا دا نظام ہے، تے اوتھے چودھری کیا، ناظم کیا، چیئرمین کیا، ایم پی اے کیا، ایم این اے کیا، مولوی کیا، خطیب کیا، اوتھے تے یار بڑیاں بڑیاں عظمتاں والے تھار تھار کمب دے ہونگے، اوتھوں دی کیفیت عالم حالت اے ہوئے گے، انبیاء علیہ السلام دی طرف لوگ جان گے، اور سدھے وڈیاں لی بندہ ٹور دینا، ابا جی بابا جی آدم علیہ السلام، ابا جی حالات تواڈے سامنے نے تے تھوڑی جی مہربانی کرو، اسی تواڈی اولاد ہاں، تسی ساڈے باپ ہو، اسی تواڈے بچے ہاں، تے چلو اللہ ذوالجلال کول چل کے تے ساڈی سفارش کر دیو۔ تے آدم علیہ السلام فرمان گے پتر ضرور ہو پر آج رب دے دربار وچ میں تواڈے کسے کام نہیں آ سکدا، تسی انج کرو ہاں کہ تسی حضرت نوح علیہ السلام وال چلے جاؤ، 950 سال یہ حضرت نوح علیہ السلام دی عمر نہیں، 950 سال صرف اونا دی خطابت دا پیریڈ ہے، صرف 950 سال، ایتھے 9 مہینے مولوی صاحب نہیں کٹ دے، معمولی جی وعدہ گھاٹا ہو جائے وہ آندا تانوں مولوی بڑے سانوں مسیتاں بڑی ہیں، تے مسیتاں والے انہاں تو بھی 4 ہاتھ اگے نے، مولانا اسماعیل عتیق صاحب ماشاءاللہ تشریف لے، مسیتاں والے انہاں تو بھی اگے نے، نے تینوں 10,000 دینے ہیں سانوں 8 وچ بھی لبن دے، تے انہاں کرم والیاں دی کوشش ہوندی ہے بھی مولوی نوں تنخواہ دینا تے اللہ کرے جھوٹ ہی ہوئے۔ غور فرمانا ذرا، اللہ ذوالجلال والاکرام دے نبی نوح علیہ السلام 950 سال اللہ دا پیغام سنا، تسی نوح علیہ السلام وال جاؤ، او اللہ کو سفارش کرنگے، حضرت نوح کو چلے، حضرت اور رب دے دربار چ ساڈی سفارش کر دیو، تے نوح علیہ السلام فرماندے نے آج میں بھی اللہ دے دربار چ تواڈے کسے کام نہیں آ سکدا، تسی ابراہیم علیہ السلام وال چلے جاؤ، بڑا مرتبہ ہے انہاں دا، بڑا مقام انہاں دا، آجزی ویکھو، انکساری ویکھو اللہ دے نبیاں دی، شان ایک تو ایک وعد ہے، لیکن آجزی ویکھ لو کنی، تسی حضرت ابراہیم علیہ السلام کو ٹور جاؤ، انہاں نے اللہ دی رضا دی خاطر پتر دے گلے تے چھری رکھی ہے، یہ سوکھا کام نہیں، اللہ دی رضا دی خاطر اگ میں چھال ماری ہے، تے تسی ابراہیم علیہ السلام کو جاؤ، آج جو تواڈے کام آؤن گے سفارش کرنگے، ادھر چلے گئے، حضرت آؤ ساڈے نال چلو، رب دے سامنے ساڈی سفارش کرو، فرمایا نا آج میں بھی نہیں جے جا سکدا، تسی انج کرو حضرت موسیٰ کو چلے جاؤ، حضرت موسیٰ نال اللہ ذوالجلال دنیا تے آپ ہم کلام ہوئے نے گلاں باتاں کیتیاں، ادھروں بھی جواب، تسی حضرت عیسیٰ کو ٹور جاؤ، حضرت عیسیٰ کو چلے گئے، حضرت تسی روح اللہ ہو، کلمت اللہ ہو، تے مہربانی کرو آؤ ساڈی سفارش کرو، سبحان اللہ، تے حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دے او لامبے چامبے، آج تھے کام آنا تے محمد کریم نے آنا ہے، آج تھے کام آنا تے آمنہ دے لال علیہ السلام نے کام آنا، پریشانیاں نے، اور حالت کی ہے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا،
مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا، تے ویندیاں ویندیاں وہ آ گئے محمد، کہہ دیو صلی اللہ ہو، وہ ہمت کرو صلی اللہ ہو علیہ وسلم۔ عتیق صاحب آگر میں گل مکان لگا، وہ آگا محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، وہ پیاری پیاری صورت، اور میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا، پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، اور جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، دربار جا رہی ہے، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کریں شفاعت اب بخش دے غفارا۔ آپ فرماندے نے اکٹھے ہو کے نا تے میرے حال آ جان، حضرت تسی ساڈی سفارش کرو اور میں تے کہا کرنا، حضور علیہ السلام نو آ کے آندے ہون گے، آدم نے صفیح اللہ، نوح نے نجیح اللہ، ابراہیم نے خلیل اللہ، اسماعیل نے ذبیح اللہ، موسیٰ نے کلیم اللہ، عیسیٰ نے روح اللہ علیہ السلام۔ حضرت کوئی نہیں ٹریا، تسی چلو تسی جے حبیب اللہ، حضرت تسی سفارش کرو تسی حبیب اللہ، تے آؤ فرماندے نے میں نال ٹور پوانگا، اور چاہیے والے او یاری او دے نال لائیے جیڑا توڑ نبھائے، جیڑا ہولی ہولی بول دیو، جیڑا یاری او دے نال لائیے جیڑا توڑ، جیڑا رات چھڑ جاؤ یاری کا دی ہوئی ہو تے چھولیاں دا وڈ ہویا، یاری کا دی یاری او دے نال لائیے جیڑا توڑ نبھائے، اساں یاری محبوب خدا نال لائیے، اساں یاری آمینہ دے در یتیم نہ لائیے، اور لوگوں اساں اپنا تعلق اس ہستی نہ جوڑیا کہ جدے متعلق ساڈا دعویٰ او دے جیسا کائنات وچ رب نے دجا بنایا ہی کوئی نہیں۔ اور آندے نے نا پانی پیے پن کے تے مرشد پھڑیے، مرشد پھڑیے تے اساں چن کے پھڑیا دے، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، ایندے پانی پیو پن کے نالے مرشد پھڑیو چن چن کے، اساں چن کے جے مرشد پھڑیا، اساں چن کے جے مرشد پھڑیا، جدا سب نالوں اچھا ستارہ ہے، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے، جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے۔ میرے آقا فرماندے نے میرے کو آگے آکھنی حضرت تسی آ فرماندے نے میں نال ٹور پوانگا تے رب دے عرش دے تھلے جا کے تے سجدے پہ جاوانگا، تے میں سجدے چ پڑھنا کیے اے رب نے اودوں ہی مینوں یاد کروانا، اودوں مینوں اجے رب نے او نہیں دسیا، اودوں اللہ ذوالجلال مینوں یاد کروان گے، میں اونا لفظاں نال اونا جملیاں نال اللہ دیاں بڑائیاں او دیاں حمداں ثناواں کبریائیاں بیان کرانگا، تے آقا فرماندے نے ایک لمبا سجدہ میں کرانگا۔ بعض آندے نے آج جڑے ساڈے دنیا دے دن رات نے نا، قیامت دا دن تے بڑا لمبا ہونا ہے نا، دنیا دے دن رات 7 دن تے 7 راتاں دے برابر، اتنا لمبا سجدہ میرے آقا علیہ السلام فرمان گے، تے بالآخر
اللہ فرمان گے ارفع راسک، سبحان اللہ سبحان اللہ، ارفع راسک، اے میرے محبوب اپنا سر چک لو، ارفع راسک، محبوب اپنا سر چک لو، مانگ دے تسی جاؤ مندا میں جاواں گا، مانگ دے تسی جاؤ مندا میں جاواں گا۔ تے میرے آقا سیدیوں سر اٹھا کے کی آکھن گے یا اللہ میرے گھر چھیتی چھیتی جنت چ گھل دے، میری برادری، میرے رشتہ دار، یہ میرے یار سجن، یا اللہ انہوں پہلا چھیتی چھیتی جنت چ لے نہیں۔ آقا اٹھن گے تے فرمان گے رب امتی، رب امتی، اوے امتیو دعا کرو اللہ سانو صحیح مانیا چو امتی بنا دے وے۔ آج عجیب دعوے، جھوٹ بولی جاندہ تے نبی دا امتے، کٹ تولی جاندہ تے نبی دا امتے، حق کھائی جاندہ لوکاں دے تے نبی دا امتے، شراباں پیتی جاندہ تے نبی دا امتے، شرک کری جاندہ تے نبی دا امتے، بدعات خرافات کری جاندہ تے نبی دا امتے۔ اور یار جس نبی نے راتاں رو رو کے عرش والے نو منایا ساڑھے واسطے، اس نبی دا بھی تے ساڑھے تے کوئی حق کے نہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان گے رب امتی، یا اللہ میری امت۔ اللہ ذوالجلال فرمان گے سونیو انج کرو نا، اپنے غلامانو اپنے امتیانو جنہ دے دل وچ جوں دے دانے برابر ایمان جہنم چو کڈ لو۔ فرشتے نشاندہی کرنگے اللہ دے حکم نہ، حضور انہوں نے جہنم چو کڈ کے نا تے آپ فرما دے میں پھر سجدے پہ جاواں گے، پھر لمبا سجدہ، پھر اللہ فرمان گے حضور محبوب سر چکو، کی آندے ہو منگو، تے آقا فرمان گے رب امتی، رب امتی، ایک دفعہ دو دفعہ تین دفعہ، اور بار بار حضور علیہ السلام اللہ دے دربار اندر سفارش کرنگے، دعا کرنگے، تے بار بار اپنی ذات واسطے نہیں بلکہ اپنی امت واسطے۔ اس واسطے امتیانوں بھی ایک کوشش کرنی چاہی دیئے کہ حضور علیہ السلام دی زندگی نو اپنے واسطے مشعل راہ بنا لیں اور حضور دے نقش قدم تے چل کے اپنی زندگی بسر کرن دی کوشش کرن۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو قیامت دے دن محبوب دے ہتھوں جامع کوثر نصیب فرمائے اور نبی پاک علیہ السلام دی شفاعت نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ رانا اصغر صاحب انہاں واسطے اور دیگر احباب جڑے انہاں واسطے دعا فرمانا، جس کانفرنس دے بانیان نے انہاں واسطے دعا فرمانا، نال انہاں لکھیا جی والدہ محترمہ مو اللہ شفا عطا فرمائے۔ تقریب صحیح بخاری شریف ہو رہی ہے 29 مارچ اتوار